السلام علیکم جی۔ سیانیاں دی اک مثال اے بھئی چڑیاں ہتھ سنیہہ تے کاواں ہتھ راکھی۔ اودوں دی اک مثال اے، پرانے وقتاں چ اک آہی چنگا ٹبر ترکھڑا، اک کم آلی آہی بڑی دور دراز دی جناب، غریب طبقہ، جیویں کم کار تاں اج کل گھراں وچ کم شم بندے کر رہے، مزدور طبقہ۔ اس طریقے نال 6-7 مہینے ہو گئے او کڑی نوں کم کردیاں اک گھر، تے او چودھرانی جی کول جاندی اے، آہدی اے، مینوں ہن 6-7 مہینے ہو گئے نا، کوئی 10 کو چھٹیاں دیو، گھر لگی جاواں، چھٹی گزار آواں میاں نال تے بچیاں نال۔ اس آکھیا، ٹھیک اے، توں لگی جا چھٹی۔ بہرحال وڈے چودھری صاحب دی روٹی کون بنوسی، انہاں دے کپڑے کون دھوسی، انہاں جناب سارے جیہڑے انتظامات ہن، او فیر کون کرسی گی؟ او مسکرا کے پسینہ صاف کر کے انج آہدی اے، چودھرانی جی، تہانوں چودھری صاحب دی اتنی فکر اے نا، تسی انہاں نوں میرے نال ہی گھل دیو۔ سمجھ آئی اے؟ او گل اے، جتنا مجبور ای نہیں بندے نوں کریدا، اگلے اپنے گھراں دی مجبوریاں ہوندیاں نا، خاص طور تے جیہڑے گھراں وچ چل رہی اے، اس چیز تھوڑا نظر انداز بند کرو، اگلے نوں زندگی جین دا موقع دیو۔ ہسدے رہو تے وسدے رہو، تے نکیاں گلاں دسدے رہو۔